آئیے قرآن پاک دی آیت تو بعد میرے پیارے مدنی دا فرمان سننا دراؤ محبت نال پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے صحیح مسلم دی حدیث گئے فرما دینے اللہ دے نبی نے ایک دن میرے انج جناب بازو تو پکڑ لیا کلائی تو پکڑ لیا پکڑ کے فرمایا ابو ہریرہ گل سننا اللہ پاک نے ہفتے والے دن مٹی نو پیدا کیتا ہے نا اتوار والے دن اللہ پاک نے جناب پہاڑاں نو پیدا کیتا سنیا جدرا اللہ پاک نے ہفتے والے دن مٹی نو پیدا کیتا اتوار والے دن اللہ نے پہاڑاں نو پیدا کیتا سوار والے دن اللہ پاک نے درختاں نو سبزے نو پیدا کیتا ہے اور منگل والے دن اللہ پاک نے جناب ناپسندیدہ چیزاں نو پیدا کیتا بیماریاں نو جراثیماں نو غیر برائی مخلوق نو جنو بندہ وے کر کے ناپسند کر دے اتھے میں معاشرے دی ایک گل کرنا چاہنا کئی لوگ نے آندے نے ویر سونیا منگل تے سنگلے نا منگل جڑا منوس دینے نا منگل نو اے کام نہیں کرنا چاہیے او نہیں کرنا چاہیے رشتہ نہیں کرنا چاہیے کاروبار دا آغاز نہیں کرنا چاہیے اللہ اللہ ہندہ کی یہ منگل والے دن اللہ اللہ سی کام نہ کرانگے یا کرانگے کی ہوئے گا معاشران دا منگل والے دن اگر رشتہ کیتا تے برقرار رہنا نہیں رہنا منگل والے دن کاروبار کیتا تے توڑ چڑھنا نہیں چڑھنا اور میرا ویر سونیا ایدہ شریعت دنال کوئی تعلق نہیں منگل والے دن کام کر سوار والے دن کر بدھ والے دن کام کر کوئی ایسی گل نہیں منگل والے دن اللہ پاک نے غیر ناپسندیدہ چیزاں نو پیدا فرمایا بدھ والے دن اللہ نے جناب نور نو پیدا فرمایا جمعرات والے دن اللہ پاک نے چوپاویاں نو پیدا فرمایا جمعے والے دن عصر تو بعد اللہ نے انسان نو پیدا فرمایا اللہ لائتھیون میں ایک پوائنٹ بیان کرنا چاہنا سب تو پہلا اللہ نے مٹی نو پیدا فرمایا اس تو بعد پہاڑاں نو پیدا فرمایا اس تو بعد درختاں نو پیدا فرمایا اس تو بعد ناپسندیدہ چیزاں نو پیدا فرمایا اس تو بعد نور نو پیدا فرمایا اس تو بعد چوپاویاں نو پیدا فرمایا آخر تے انسان نو پیدا کیتا آیا آخر اندر شان سب تو ود دے دیتی ہے اللہ اللہ اے عظمت انسان نہیں تو اور کیا گئے ایتھے ایک اور گل کر دیئے اللہ نے ساریاں چیزاں بنائیاں کن کہہ کے بنائیاں کن کہہ کے بنائیاں کن کہہ کے بنائیاں مگر جدو تیری میری واری آئی اللہ نے گن گن کے بنایا گن گن کے بنایا اللہ اللہ ناک دی جگہ تے ناک لایا آنکھ دی جگہ تے آنکھ لائی کان دی جگہ تے کان لایا دماغ دی جگہ تے دماغ لایا یعنی کہ انج رب نے انسان نو بنایا جنج رب بندے دی منشا سی انج رب نے اس مخلوق نو بنا دیتا